دنیا تے آیا کوئی تیری دا لب کے لیاواں کتھوں سونا تیرے نال دا آقا علیہ السلام دی بارگاہ چ پیش فرماؤندے نے جناب اختر حسین قریشی صاحب۔ دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا میں لب کے لے آواں میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا آقا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نو رب بھی درود بھیجے ایک تیری ذات نو چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نو رب بھی درود بھیجے ایک تیری ذات نو تے جڑا تیرے دیوے بالے جڑا تیرے دیوے بالے رب دے بال دا جڑا تیرے دیوے بالے رب دے بال دا پھر میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا